جنہوں کلو والا بھی نہیں سی آندھی وہ بھی طلاق تے نکاح دے مسئلے گھر بہ کے آپس چاچے مامے شامی دکانداری کر کے آندے نا آرام حلال کٹھا کر کے قسماں چاہ کے مال بیچ کے ہاں جی نمبر 2 مال بیچ کے کہتے بالکل 1 نمبر ہے ہاں جی لائٹاں جلا کے کپڑے بیچ کے 2 نمبر ہاں جی تے وچ پھک ملا کے مرچاں بیچ کے ہاں جی تے سود دا مال کھا کے ہاں جی رشوتاں لے کے شامی جب گھر پہنے وہ پھر دیہڑی کرتوت کیڑے کیتے راتی پھر اسلام دے مفتی بن گئے وہ جی محلے جو فلانے بچے نے طلاق کہ وہ 3 نہیں ہوندیاں کٹھیاں ہے مفتی اعظم پاکستان تو پھک ویچ جا کے پکوڑے ویچ ہاں دین دا مسئلہ تے امام اعظم ابو حنیفہ دسے گا نا کیوں جی کیوں جی دین دا مسئلہ تے امام اعظم ابو حنیفہ دسے گا نا سمجھ آئی ہاں جدی پیشانی تو امام ابو یوسف غسل کرن لگیا کپڑا لان ہاں جی جڑا ایسا قرآن دا عامل ہوئے تے ایسا شریعت دا امام ہوئے امام ابو یوسف فرما دیں جیسے پگڑی لائی امام صاحب نو لٹایا غسل دین واسطے پگڑی لائی تے چہرے ہوتے قرآن دیا ہے تے لکھی آ گئی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت کیوں جی امام ابو یوسف فرماندے جیسے اپنے استاد گرامی دی قمیض لائی امام اعظم ابو حنیفہ دی تے فرماندے جے بازو سیدھا کیتا دھون واسطے سجا تے لکھیا سی پورے بازو تے ادخلوا الجنت بما کنتم تعملون میں جدوں بایاں بازو انج کیتا تے اوتے قرآن دی آیت لکھی آ گئی انا لا نضیع اجر من احسن عملا جنہاں سونے کام کیتے اسی انہاں ضائع نہیں کریں گے اس آیت دا مطلب سی داخل ہو جاؤ جنت جڑے سونے کام کر کے آئے کیوں جی تے فرمایا جدو سینے تو اپنے استاد صاحب دی قمیض لائی تے سینے ہوتے قرآن دی آیت لکھی ہوئی سامنے آ گئی یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم کہ ان کے رب کی طرف سے ان کو خوشخبری ہے رب ان پر راضی ہو گیا ہے شریعت کی گل ہے امام اعظم ابو حنیفہ کیوں جی